محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت گزاری دی توفیق عطا فرما. صاحب الامر قائم آل محمد علیہ السلام دی اطاعت گزاری دی توفیق عطا فرما. اپنے حضور کھڑا ہون دی توفیق عطا فرما. ساڈیاں زباناں نو اپنی تسبیح دی توفیق عطا فرما. ساڈے دلاں نو اپنے نور نال منور اور روشن فرما. اساں ساریاں دا خاتمہ بالخیر فرما. موت دے حملے تو پہلے روزہ شبیر دی زیارت نصیب فرما. علی ولی اللہ دا بول بالا فرما. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی اللہ علیہ. ایک صلوات بلند آواز نال بھیج دیو محمد و آل محمد. اللہ صلی اللہ علیہ. گناہاں دی معافی واسطے ایک صلوات بھیج دیو اونچی آواز نال. اللہ صلی اللہ علیہ محمد. اجازت ہے جی گفتگو دا آغاز کرو. خیریت ہے نا جناب کی مسئلہ ہے؟ خیر ہے؟ اچھا اچھا پھر خیر ہے. صلوات ایک اور بھیج دیو بلند آواز نال. اللہ محمد نال. اجازت ہے جی گفتگو دا آغاز کرو. عبد غلام بندہ عبد غلام بندہ وہی کامیاب ہے جس تے اس دا مالک راضی ہے. تھوڑا جا ذکر خدا کرنا چاہنا. ماہ رجب دا آخری عشر ہے. شعبان المعظم دی آمد آمد ہے اور اج شب شہادت بھی مولا دیئے اور شب جمعہ بھی ہے. کیا بات ہے. تو اس عظیم موقع تو جڑا پھر شاید زندگی اچ اے رات نصیب ہووے یا نہ ہووے تو اس رات اچ اپنے مالک دا ذکر کرنا چاہنا. خدا دا ذکر کرنا چاہنا. وحدہ لا شریک دا تذکرہ کرنا چاہنا. دل اپنے خدا دی شان بیان کراں. دل کر دے اس رب دی شان بیان کراں جس شان تو شانہ سب بنیاں. اللہ باد رکھے میرے بھائی کسی جیو جوانوں گناہ معاف کر دے اللہ. خدا باد اتنی مقدرہ علی راج شب شہادت بھی ہے شب جمعہ بھی ہے باب الحوائج دی مجلس ہے پھر پتہ نہیں زندگی یہ کوئی 24-25 رجب دی رات ایسی ملے یا نہ ملے جس سے شب جمعہ ہوئے. بڑا عظیم دربار ہے دربار حسین. دربار ہوئی بڑا ہوندہ ہے جس سے گلہ بڑیاں ہوئے. سمیع و بصیر دا تذکرہ علی و عظیم دا تذکرہ تواڈے رب دا تذکرہ جس تون من خلق کیتا ہے اس خالق دا تذکرہ جس تواڈی میری تصویر بنائیے اس مصور دا تذکرہ جس تون من رزق دیتا اور دے رہے ہیں پچھو نسلہ نو دیندہ آ رہے ہیں اگلی نسلہ نو دیوے گا اس رازق دا تذکرہ. گلی مقاویے پھر تعریف تا کر دے جاویے تے سمندر سیاہی بن جان درخت کلمہ بن جان
جنوں انس لکھن لگ جان، 8 ارب انسان اور 77 ارب جنات لکھنا بہن شروع ہو جان، کلمہ ترٹ جان گیاں، لکھن والے مر جان گے، سیاہی ختم ہو جائے گی، اس دی صفت بیان نہیں ہوندی، گل مقاماں اس دی گل کرنا چاہنا، یاد رکھے جوانو، جیڑا وحدہ اولا شریک ہے، جیڑا سمیع ہے، جیڑا بصیر ہے، رب محمد ہے، خدا مصطفیٰ، معبود زہرا، مولا علی، اللہ اکبر، جس دی ثنا کر کے، جس دی تعریف کر کے قرآن فخر کرے، جس دی بارگاہ وچ کھلونا علی ابن ابی طالب علیہ السلام نو پسند ہوئے، جس مالک زمانہ تو پوچھیا جاوے کہ یا علی تو ان جنت وچ بہنا پسند ہے، اگلا تو تسی نام ہی نہیں چاہنا چاہتے، جنت دا چاہیا ہے کچھ بندے، جنت وچ پھل فروٹ حوراں ہیں، وڈے وڈے خواب، انصاف، ظالموں کی حمایت میں جائے گا، انصاف ظالموں کی حمایت میں جائے گا، یہ حال ہے تو کون عدالت میں جائے گا، جیو آباد رہو، انصاف ظالموں کی حمایت میں جائے گا، یہ حال ہے تو کون عدالت میں جائے گا، امرود سیب مالٹے حوراں اڑدے گھوڑے، خوش فہمیوں کی بھیڑ میں تو بھول کیوں گیا، پہلے مرے گا بعد میں جنت میں جائے گا، بولا معاف ہو جا، بلند نعرہ حیدری، کیا بات ہے، جل جلالہ ربی، آمین آمین، یا رسول اللہ، جیو صلوات، اللہم صل علی محمد، آباد رہو، مولا ڈیوٹیاں قبول فرماویں، عبد عبد دے نال معبود، عبد ہوندے ہی ہوئے جس دا کوئی معبود ہوئے، تاں تے لکھدے نا عبد اللہ، اللہ کا عبد، اللہ کا بندہ، عبد اللہ، اللہ کا عبد، عبد غلام، محتاج، او کامیاب ہے جس تے اس دا مولا مالک راضی ہے، جس دی وجہ تو عبد ہے، جس دی وجہ تو غلام ہے، جس دی وجہ تو بندہ ہے، آسان جی آج کلیت ان عظمت خدا دا دس دینا ہے، آج دی رات اجڑے وسان علی رات ہے، شب جمعہ اور شب جمعہ رجب دی شب جمعہ، ویکھو اگلی پہلی شب جمعہ یکم شعبان بندی ہے یا رجب وچ کوئی ایک ہور شب جمعہ نصیب ہوندی ہے، یاد رکھنا جوانو، شعبان وچ آئے گی یقیناً، عظمت نال اپنے دل دے اندر ڈیرا بنا کے فیصلہ کر، کسے نوں آقا منے ہی، کسے نوں مولا منے ہی، کسے نوں سردار منے ہی، جسنوں مولا منے، جسنوں آقا منے، کیا وہ راضی ہے، کریم اتنے، رحمان اتنے،
رحیم اتنا ہے. میں تا حیران دنیا تو کی ہو گیا دنیا نو اوے کی کیتا نے عالم اسلام کدی کووڈ دی تباہی کدی بارشاں تے سیلاب دی تباہی کدی 7.8 درجے دے زلزلیاں دی تباہی اوے کی کیتا اے رحمان نو ایڈا ناراض کر چھڑیا اے کی تئی جس دی صفت رعوف ہے جس دی صفت رعوف ہے بلڈنگاں ڈھہ گئیاں